الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لقد جئناكم بالحق ولكن أكثركم للحق كارهون. حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے، جس کائنات دا خالق، مالک اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے. درود و سلام امام الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام المجاہدین والمتقین، حبیب رب العالمین، امام الحرمین، امام القبلتین، امام الثقلین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار، میرے اور تواڈے دلاں دی بہار، جناب محمد رسول اللہ صلوات اللہ علیہ وسلامہ صلی اللہ علیہ وآلہ وسلم. رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، صحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین، تابعین، تبع تابعین، سلف صالحین، فقہاء دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین. حضرات ذی وقار مرد و خواتین حضرات، جس آیت مبارکہ دی آغاز اندر اللہ دی توفیق نال میں تلاوت کی تھی،
لقد جئناکم بالحق ولكن اکثرکم للحق کارہون۔ اے اللہ تبارک و تعالی یا اللہ تبارک و تعالی دے فرشتے انہاں لوگاں نو جواب دین گے جڑے لوگ جہنم اندر ہون گے۔ وہ چیخن گے، چلان گے، روڑا پان گے، کہن گے ساڈے کو نہیں ایتھے رہیا جاندا، سانو موت ہی دے چھڈو۔ اگوں پھر اللہ تعالیٰ کہن گے کن کھولیو لقد جئناکم بالحق، ہم دنیا میں تمہارے پاس حق لائے تھے، وَلَٰكِنَّ أَكْثَرَكُمْ لِلْحَقِّ قَارِهُونَ، لیکن تم میں سے جو اکثر لوگ تھے وہ جو ہم حق لے کر دنیا میں آئے تھے تم اس حق کو ناپسند کیا کرتے تھے۔ میں اللہ پاک دی توفیق نال تانوں اس آیت دی روشنی چ ایک گل دسنی چاہنا، تسی کدی کلیاں بیٹھ کے غور کیتا ہے کہ اکثر لوگ حق کیوں ٹھکراندے نے، حق نو قبول کیوں نہیں کردے؟ اللہ اور اس دے رسول اور اسلام دیاں جڑیاں اصل سچیاں تعلیمات نے انہاں نو قبول کیوں نہیں لوگ کردے؟ تو چونکہ سنجیدہ افراد ہو اور چمیدہ افراد ہو اور انشاءاللہ اللہ دے محبوب بندے ہو، میں تواڈے لئی دعا کرنا اللہ تانوں بغیر حساب دے جنت عطا فرمائے۔ اللہ پاک تواڈیاں نسلاں نوں تے تواڈے آبا و اجداد نوں، میں وابا عرصہ ہو گیا جملہ نہیں بولیا، دل کردا میں جملہ بولاں، انشاءاللہ جنت بھی جانا ہے تے بغیر حساب دے جانا ہے۔ کیوں؟ تسی کہو گے مول صاحب ایڈی وڈی گل کیوں، ایڈی وڈی دعا کیوں؟ اس واسطے جدوں گل جو دی رحمت تے مکنی، عمل دی گل ہی کوئی نہیں، نسبت انشاءاللہ بڑی پاک ہے، بڑی اونچی ہے، مدینے والے امام الانبیاء، جگ دے نبی، رب دے نبی، سب دے نبی، آخری نبی علیہ السلام وال ساڈی نسبت ہے، نسبت بھی اونچی ہے تے رحمت دے بلبودے تے انشاءاللہ جانا ہے۔ ذرا دلوں ہو کے محبت دے نال دھیمی آواز نال آمین کہہ چھڈو، اللہ سانو کل قیامت والے دن بغیر حساب دے اپنی جنت دا مہمان بنا دے۔ ہن انہاں جہنمیاں نو جواب ملنا تانوں حق چنگا نہیں سی لگدا۔ ہن تانوں پتہ بندے نو حق چنگا کیوں نہیں لگدا؟ اللہ اور اس دے رسول اور سچیاں اصل اسلامی تعلیمات حق نے۔ ہن بندے نو تانوں پتہ وہ چنگیاں کیوں نہیں لگدیاں؟ میں ماشاءاللہ تہاڈے نال بڑیاں ہی گلاں کر سکنا، میں یہ بھی تانوں دس سکنا کہ میں دیکھیا ہے کہ لوگاں نو مرنا ہی بھولیا ہے، دین دے معاملے چ، ہدایت دے معاملے چ، حق دے معاملے چ لوگ سنجیدہ ہے ہی نہیں۔ اللہ جاندا وہ دین نو بڑا مطلب ہے کہ ایک ثانوی جی حیثیت دیندے نے، کوئی وہ مطلب کوئی نہیں سمجھدے کہ کوئی دین سکھنا، دین تے چلنا، حق لبنا، حق نو سینے تے لانا، حق تے استقامت دا اظہار کرنا، حق لئی ٹھڈے کھانے اور حق واسطے قربانیاں دینیاں انہاں دی زندگی دا میٹر ہی نہیں۔ او ہدایت دے بارے، حق دے بارے، اسلامی تعلیمات تے چلن دے بارے سرے تو سنجیدہ ہی نہیں۔ لوگاں دے حق نہ قبول کرن دی ایک سب تو بڑی وجہ ہے وہ مرنا بھول گیا ہے، سنجیدہ ہی نہیں لوگ اس معاملے اندر۔ حالہ میرے پیارے بھائیو، حق لبنا، پھر حق تے چلنا، پھر اپنا سارا کچھ حق تے لٹانا، اے جی اصل کامیابی، اے جی اصل کامرانی۔ جنہیں مینوں نظر آ رہے ہو یا جڑے ماشاءاللہ شوق نہ یوٹیوب تے سن دے ہو، یہ اللہ پاک نے تواڈے تے فضل کر دیتا ہے کہ تانوں رب نے حق والا بنایا ہے، قرآن والا بنایا ہے، نبی سلطان والا بنایا ہے، اسلام والا بنایا ہے۔ چھوٹیاں چھوٹیاں درداں، مرضاں، قرضے، اینا گلاں تو نہ یار ٹینشن لیا کرو۔ کنی باری یہ گل ہو گئی ہے، ہن بار بار بندہ یہ گل کردا اچھا لگدا ہے۔ اے زندگی دا حسن ہے، ٹھڈا لگ جانا، بخار ہو جانا، کدی پت نہ ملنا، کدی دے کے اللہ لے جائے، یہ اللہ دی دوستی دے رنگ نے، اینا تو نہ گھبرایا کرو۔ جی اللہ پاک نے تانوں حق دیتا ہے، قرآن دیتا ہے، نبی سلطان دیتے نے، اسلامی تعلیمات دے چھڑیاں نے، مالک نے تانوں سب تو مہنگا سودا تے دے چھڑیا ہے۔
تے اے جڑی بیماری قرض مرض غربت تھوڑے جے معاملے تہاڈے نال بڑھدے نا حق ملن تو بعد اے اللہ پاک دی یاری دے رنگ نے کنڈا تانوں بعد چوں چبدا ہے اللہ جنت چ تہاڈا درجہ پہلے بلند فرما دیندے نے تو میرے پیارے بھائیو پہلی بات ہے وے لوگاں نوں اس معاملے چ سنجیدہ کرن دی ضرورت ہے لوگاں نوں دسنا چاہیے بھائی ایتھے بیٹھیا نہیں رہنا اے 4 دن دا میلہ ہے تھوڑی جی زندگی ہے اصل تہاڈا کام ہے ہدایت لبنا اصل کام ہے نہیں کوٹھی پانا گڈی لینا دکان لینا جاب لینا اے کوئی اصل تہاڈا کام نہیں اے جو نصیبے چ تانوں مل کے رہنا ہے دعا کرو اللہ پاک سانو دین دے معاملے اندر سنجیدہ ہون دی اللہ پاک سانو توفیق عطا فرمائے اچھا پھر لوگ حق قبول پتہ کیوں نہیں کرتے ناپسند کیوں کرتے ہیں وہ دی ایک وجہ غربت بھی ہے دعا کرو اللہ پاک فقر تو بچائے تے دعا کرو اللہ تعالیٰ ایسی غریبی تو بھی بچائے جڑی غریبی بندے نو بے نماز بنا دے تے بندے نو کفر تک لے جاوے کئی دیہڑی دار کئی غریب لوگ صرف اس واسطے حق قبول نہیں کرتے نماز نہیں پڑھتے توحید تے نہیں ہوندے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اطاعت تے نہیں ہوندے بس وہ غربت انہاں دے رستے چ رکاوٹ ہے ہر ویلے انہاں نوں گدھے دی طرح کمان دی پئی گدھے دی طرح کمان دی پئی ہے کوئی فرق نہیں کوئی فکر نہیں کہ رب بھی اتنے ہے رب دا بھی کوئی حق ادا کرنا ہے غربت بھی کسی ویلے رکاوٹ بن جاتی جی حق دے اندر بلکہ تھانوں پتہ نہیں اس گل دا نہیں پتہ اے جننے نے نا مرزائی اور جننے نے نا مسیحی ادھر ویکھیو اے ایجنسیز دیاں رپورٹاں نے اور مشاہدات نے میرے جتھے جتھے زیادہ غریب لوگ ہوندے نے اوتھے اوتھے جا کے اے اپنے سکول بھی بناندے نے اسپتال بھی بناندے نے انہاں دے گھراں دا خرچہ بھی چکتے ہیں تاکہ انہاں دے دلاں چوں اسلام دی محبت نکل جائے تے ساڈی محبت پیدا ہو جائے تانوں میں دسیا نہیں سی ایک واری کہ ربوے ایک مسجد دا صدر میرے ال ویکھیو ربوے ایک مسجد دا صدر اپنے دل دا علاج کروا کے آیا مسجد دا صدر تے واپس آ کے کہنے لگا یار میں اوتھے مرزیاں کو ربوے گیا علاج کروا کے آیا مینوں انہاں چ تے ساڈے چ کوئی فرق تے نظر نہیں آیا غافل انسانہ انہوں نے نبی پاک تو بعد ایک کانے دجال نو اپنا نبی بنا لیا ہے انہوں بدبختہ ساڑھے پلے رہن کی دیتا ہے تو انہوں ماشاءاللہ میں پچھلے جمعے نہیں دسیا کہ سرکار پاک نبی علیہ الصلوۃ والسلام نو امام الانبیاء نو رحمت للعالمین نو جے زندگی چو کٹ دیئے سیڑ تو کٹ دیئے اسی تے جانوراں نالوں بھڑے ہیں اس سے واسطے تو انہوں میں ایک دعا دسی سی پتہ نہیں تسی کیوں نہیں پڑھ دے اس دعا نو نا بہت پڑھیا کرو میں ماشاءاللہ بہت پڑھ دا جے اور ایک ایک حرف مالک نے قبول کیتا جے اور راتی میں نو ایک دعوت تے بیٹھا سا میں کھانے تھے ایک بہت بڑا مل آنر بزنس مین میرا دوست منواندا شیخ صاحب جدن دی دعا دسی جے اللہ پاک نے نماز بھی دے دیتی ہے سنت کے مطابق چہرہ بھی دے دیتا ہے تے اللہ پاک نے رزق دے سارے دروازے ہی کھول دیتے ہیں میں کہا جو کیڑی دعا انہاں کہ تسی مینوں مول صاحب دعا دسی سی پڑھیا کرو اللہم انی اعوذ بک من الفقر والقلہ والذلہ واعوذ بک من ان اظلم او اظلم اللہ میں فقیری تو تیری پناہ چاہنا اللہ میں کمی تو تیری پناہ چاہنا اللہ میری زندگی چ کوئی کمی نہ رکھی اللہ میں ذلت چو تیری پناہ چاہنا تے اللہ اس گل چو بھی تیری پناہ چاہنا کہ میں کسی نہ وعدہ گھاٹا زیادتی کرا یا کوئی میرے نہ وعدہ گھاٹا کرے اوئے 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 کتنی بڑی دعا ہے اللہم انی اعوذ بک من الفقر والقلہ والذلہ واعوذ بک من ان اظلم او اظلم اے بہت زیادہ پڑھیا کرو کسی ویلے فقیری تے غریبی ہتھوں بھی بندہ بے نماز ہو جاتا جے اماندار نہ دسو جمعے چ بیٹھے ہیں میرے ال ویکھیو میں تہاڈے کول جواب لینا ہے اے میں گلاں میں ہوائی کردا رہی نا ممبر تے آ کے کہ تسی واقعی میرے نال ایگری ہو کسی ویلے غربت بچیاں دی فکر کرائے قرضے یہ چیزاں واقعی بندے نو مسجد تو دور نہیں کردیاں جڑے رلدے پھردے نے کی گل انہاں نوں کوئی نہیں پتا کہ جمعہ ہو رہا ہے انہاں نوں کوئی نہیں پتا کہ مرنا ہے انہاں نے غربت ہی اپنے تے سوار کر لئی حالانکہ انہوں یہ نہیں پتا کہ بندہ حلال کھاوے جڈا وڈا غریب ہوئے اور زمین والیاں دیاں نظراں چ غریب ہے
آسمان والیاں دیاں نظراں چودھراں نوں وڈا مالدار ہے ہی کوئی نہیں جڑا غریبی دے باوجود بھی سجدہ لیٹ نہ کرے۔ بہر صورت لوگ سنجیدہ نہیں یار، اے بھی ایک حق قبول کرن دی بہت بڑی رکاوٹ بن گئی ہے۔ غریبی دی وجہ تو معاملے بڑے خراب ہوندے نے، غریبی دی وجہ تو معاملے حق انسان قبول نہیں کرتا۔ وہ آندا جی بچیاں دی فیس تردی پئی ہے، علاج معالجہ ہوندا پیا ہے، گھر دا راشن دیندے نے، مینوں کی لوڑ پئی ہے۔ اور پھر تیسری بات تے غور کرنا، حق دے رستے اندر جڑی تیسری ایک بہت بڑی رکاوٹ ہے وہ میرے پیارے بھائیو ماحول ہے۔ بے عملہ نہ رہو گے، بد عملہ نہ رہو گے، بے دینہ نہ رہو گے، کافرہ بے ایمانہ نہ رہو گے، ہوڑی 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 تواڈے چوں حق دی محبت بھی ختم ہو جائے گی تے حق دی غیرت بھی۔ بالخصوص دعا کرو، میں ممبر تے دعا کرنا، ساڈے جڑے مسلمان یو کے اندر نے، یورپ اندر نے، غیر ممالک کنٹریز اندر نے، دلوں ہو کے دعا کریو محبت نال، اللہ انہاں جواناں دی عزت غیرت دی حفاظت فرما، اور اللہ پاک انہاں نوں دین تے استقامت دی سعادت نصیب فرما۔ یہ ماحول انسان تے بہت زیادہ اثر انداز کرتا ہے۔ ماحول اپنا اچھا رکھنا ہے، کسی ایہو جے بندے دی کوئی بہنی نہ بویا جے کہ وہ پھڑ کے تواڈے ایمان دا ہی ستیا ناس کر دے۔ پھر انسان نو نا متصب نہیں ہونا چاہیے، تعصب جڑا ہے نا کٹ کٹ کے لوکاں چ بھریا ہے۔ مینوں نا میں اج ماشاءاللہ پتہ ہے جمعہ کیوں پیا پڑھانا، میرے سامنے نا ایک کلپ آیا، فیس بک تے آیا، ہاں فیس بک تے کلپ آیا، اور میں کو بزرگاں نو ویکھیا، میں ممبر تے کھڑا باوضو کھڑا، جنت جہنم میرے سامنے میں، سامنے دا مطلب ہے مینوں پورا یقین آ کہ جے جھوٹ بولاں گا تے اگ آ، سچ بولاں گا تے جنت آ، یقین منو۔ میں ممبر تے کھڑا باوضو کہنا، اینی اینی انہاں دی چٹی داڑھی، سبز انہاں نے پگڑی پائی تے گلے چ بھی انہاں کو پتہ نہیں کلیجی رنگ دا صافہ پایا، تے بدعت ہی بدعت، بدعت ہی بدعت، ایسیاں گلاں کری جان جڑیاں دین چ ہے ہی نہیں۔ تے کسے نے نا ایک توحید پرست سنت دی غیرت رکھن والے عالم دا ذکر کر کے آکھیا جی میں انہاں دا بیان سنیا ہے تے انہاں نے قرآن حدیث جو ہے مسئلہ بیان کیتا ہے، حضرت صاحب تسی کچھ پہ کہندے ہو، انہاں نے کوئی شے بیان کیتی ہے، اگو جواب پتہ کی دیتا ہے، آندا خبردار کسی بد مذہب بندے کی بات بھی نہیں سننی آپ نے۔ بدعت دا ٹھیکیدار اس ملک چ شرک دا پرچار کرنے والا اس بندے نو جواب کی دیندا ہے جڑا توحید پرست ہے، جڑا سنت عالم دا بردار ہے، جنہیں قرآن حدیث دے مطابق گل دسی ہے، او دے بارے کہندا ہے خبردار آپ نے بد مذہب بندے کی بات بھی نہیں سننی۔ اگر آپ بد مذہب لوگوں کی باتیں سنتے ہیں تو آپ بھی بہت بڑے گناہگار ہیں۔ بالکل یہ گل ہو گئی نا، لا تسمعوا لہذا القرآن، وہ کافر بھی آندے سن اے قرآن سننا، ڈرے ڈرے ہوری بولے، وہ بھی آندے ہن قرآن سننا، وہ بھی نعوذ باللہ نبی پاک دے صحابہ نو بد مذہب آندے سن، بے دین آندے سن، اے نویں گل کتھوں چوک کے لے آئے ہو؟ یار اسی انسان کو بصیرت ہونی چاہیے۔ الحمدللہ گل سنو تم کڈا کوکھا دین ہے یار، حضرت آدم تو لے کے آمنہ دے در یتیم، جگ دے نبی، رب دے نبی، سب دے نبی، آخری نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم تک جنہ دین ہے کنا آسان ہے۔ اللہ نو اللہ والے حق دو، اللہ دے نبی نو او دے نبی والے حق دو، ولی نو ولی والے حق دو، جے دے جو حق حقوق بنتے نے دو۔ پھر نبی علیہ السلام تو لے کے ہون تک ویکھ لو کڈا آسان ساڈا دین ہے۔ اللہ نو سجدہ کرو، اللہ اگے جھکو، اللہ دی عبادت کرو، نبی علیہ السلام دی اطاعت کرو، نبی علیہ السلام دے مقابلے دے کوئی بھی بڑا چھوٹا آ جائے مل کے بولو سرکار پاک نو چھڈ کے کسے دی گل مننی۔ ہن تعصب اینا آ گیا لوکاں چ، میں کتاب چ پڑھیا اوتھے لکھیا سی اگر ساڈے امام دی گل، ساڈے مولوی دی گل جے قرآن حدیث دے خلاف بھی آ جائے نا تے اسی قرآن حدیث نو چھڑ دیاں گے، تعویل کر دیاں گے، اسی اپنے پیشوا دی گل نہیں چھڑ سکتے۔ کتنا بڑا تعصب ہے یار لوگاں دے اندر۔ اور پھر ایک وجہ محبت بھی ہے۔ لو جی اے تسی حیران ہو جاؤ گے مولوی صاحب آ گل کی کر چڈی جے، محبت بھی حق دے اندر بہت بڑی رکاوٹ ہے۔ او محبت جس محبت اندر غلو ہوئے،
حدوں ہی بندہ ٹپ جائے. ہن ویکھو جڑے مسیحی حضرات نے انہاں نے حضرت عیسیٰ نال پیار اینا کیتا نعوذ باللہ حضرت عیسیٰ نو خدا ہی بنا دیتا. کئی لوگ سمجھتے ہیں کہ میرے تے زبان بندی کروا کے یا میرے خلاف ایجنسیز نو غلط رپورٹاں دے کے کوئی مینوں حق بیان کرن تو ڈک سکتا ہے. اللہ دی قسم رب دی زمین تے اے دے نالوں زیادہ دسو بدترین کیڑا موقف ہو سکتا ہے کہ نعوذ باللہ خدا نو حضرت مائی مریم دے پیٹ چو پیدا کیتا جائے. محبت اور نبی علیہ الصلوۃ والسلام نے امت دا ترلا لیا سادہ لفظاں چ. آپ نے فرمایا میرے نال اینا پیار نہ کریو, اینا پیار نہ کریو جویں مسیحیاں نے عیسائیاں نے حضرت عیسیٰ نال پیار کیتا اینا کیتا انہاں نو رب دا بیٹا ہی بنا دیتا, خدا ہی بنا دیتا. فرمایا میں اللہ دا بندہ جے تے اللہ دا رسول جے, میری محبت چ بھی آ کے حدوں ودنا. کئی لوگ میں وینا وہ بہت محبت کرتے ہیں نبی علیہ الصلوۃ والسلام دے نال, بہت محبت کرتے ہیں اللہ دے ولیاں دے نال, اینی محبت کرتے ہیں کہ وہ تمہیں پتہ ہے نا کتاباں چ لکھیا ہے کہ ایک اللہ دے ولی دے دھوبی سن, وہ فوت ہو گئے تے منکر نکیر قبر چ آئے. انہاں آخیا دس بھی رب کیڑا ہے؟ وہ کہن لگا دھوبی ہوئے تمہیں شرم نہیں آتی, تمہیں نہیں پتا میں غوث پاک دا دھوبی ہوں. اور تسی لوگاں نو اینا ہی بدھو سمجھ لیا, اور دین فروش مولوی ہو تسی لوگاں دی سادگی نہ ایڈی کھیڈ گئے ہو. وہ یار منیا لوگ سادہ سن, منیا کہ لوگاں نو ایڈی عقل نہیں سی. تہاڈی داڑھی ویکھ کے, تہاڈی تسبیح ویکھ کے, پگڑی ویکھ کے لوگ دھوکھا کھا ہی گئے. ایڈا ظلم انہاں نال کیتا جے. بھائی جان حق دے معاملے چ سنجیدہ بنو. اے جہنم اندر جان والے لوگاں نو جواب ملے گا لقد جئناکم بالحق ولکن اکثرکم للحق کارہون. تہاڈے کول حق آیا سی, قرآن آیا سی, نبی سلطان آیا سی, دین اسلام آیا سی, لیکن تانوں وہ چیزاں چنگیاں نہیں سن لگدیاں. تسی تعصب نو جفا ماریا, اپنے ماحول نو جفا ماریا, محبت اندر غلو دے شکار ہو گئے. تسی غربتاں دی وجہ تو اپنے فائدے ویندے رہے, دین نو نا پسند کردے رہے. میں دعا کرنی ہے محبت نہ آمین تسی انشاءاللہ کہنی اللہ سانو تعصب دی لعنت تو بھی محفوظ فرما. ہن میں بیان کرن تے میں بھی گل میں بیان کر سکنا کہ کسے ویلے حق قبول کرن چ ایک بہت بڑی رکاوٹ لالچ بھی ہے. عہدے دی لالچ بندے نو برباد کر چھڑ دی, عورت دی لالچ. میں نہیں اس پاسے جانا چاہتا, ورنہ تواڈے ملک اے جڑے مرزئی لوگ نے انہاں نے جوان بچیاں دے ذریعے ساڈے جوان بچیاں دے جیویں ایمان لٹے نے, اے دل خراش ایک الگ داستان ہے. اے ویزے لے کے پھر دیاں نے باہر دے, جال سٹ دیاں نے بچیاں تے, جگر پارا ہے. اے داستانہ پڑھ کے راتاں نو نیند نہیں آندی. تو انڈیا دے گانے سن, تو قرآن دا ترجمہ بھی نہ پڑھ, نماز دا ترجمہ بھی نہ پڑھ, تینوں پتہ ہی نہیں کہ دشمن کنا متحرک ہے تیرے ملک دی اندر. مینوں اے دا احساس ہے, میں اللہ دی قسم کوئی گال نہیں کڈی, وعدہ گھاٹا نہیں کیتا. مینوں پوری دنیا دے نہ لوگاں نے گالاں کڈیاں, گرفتار کرام دیاں کوششاں کیتیاں. جن حالات چوں میں گزریا میرا رب جاندا ہے. 4 مہینے دی انہاں نے زبان بندی رکھی. دشمن تہاڈا حق دا مخالف تہاڈے ملک چ اتنا متحرک ہے. میرے بچہ منگ کے کھا لینا ہے, منگ کے میرا پتر کھا لینا ہے, پیاز کھا لینا ہے, نمک کھا لینا ہے. سانو نبی سلطان نال, قرآن نال, دین اسلام نال غداری کر کے اچھی بولو یو کے دا ویزا چاہیے دا, امریکہ دا ویزا چاہیے دا. لالچ انسان دا بیڑا کر. انہاں کافراں کی کیا سی؟ جگ دے نبی, رب دے نبی, سب دے نبی, آخری نبی, امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے یہ آکھیا سی نا, لالچ دیتی, ڈرایا دھمکایا, لالچ دیتی. جیڑی مرضی عورت نہ تہاڈی شادی کر دینے ہیں, جنہ مرضی ساڈے کو سونا چاندی لے لو, تے ایڈی ٹھوک وجا کے توحید نہ بیان کریا کرو. تے نبی علیہ السلام نے فرمایا کمڑے ہو تسی میرے کھبے سجے ہاتھ سورج تے چند بھی رکھ دیو, پھر بھی میں حق بیان کرن تو بعد رہ سکدا.
پھر خوف دی وجہ تو بندہ حق نہیں قبول کردا. ابا جی نے چھتر پھیرنے نے، خوف دی وجہ تو بندہ حق قبول نہیں کردا. جیلے جانا پہ جائے گا، فلانی شے ہو جائے گی، وہ خوف اتارو. جاؤ جا کے اپنے وڈیاں دی تاریخ جا کے پڑھو. جڑا اج تواڈے سامنے کھلو کے مولوی دین حق بیان کردا ہے تے تسی ماشاءاللہ 12 بجے آ کے رب دا گھر بھریا ہوندا ہے. اے اج جڑا سانو دین ملیا ساڈے وڈیاں نے حق دی خاطر کڑایاں اندر چھالاں ماریاں نے، بچیاں نو وڈیا گیا ہے، ٹکیا گیا ہے، کٹیا گیا ہے. میں وہی گل کہنا نا، ساڈے نزدیک حق دی ویلیو ہی کوئی نہیں، توحید دی ویلیو ہی کوئی نہیں، سنت دی ویلیو ہی کوئی نہیں. غصہ نہ کرے ہو، بریلر کھا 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 کے قوم بریلر ہو گئی ہے. اللہ ماشاءاللہ کوئی نسلی اصلی غیرت شوق محبت ولولہ نہ ان دے برابر ہے. اللہ تبارک و تعالی، میں دعا کر لگا جی، اللہ تبارک و تعالی سانو دنیا دی 14 سلطنت بادشاہت بھی اگر توحید سنت نماز دین دے مقابلے تے مل جائے، اللہ سانو جتی دی نوک تے اللہ ٹھکران دی توفیق عطا فرما. یہ بھی چیزاں بیان ہو سکتیاں نے. کئی لوگ حق پتہ کیوں نہیں بیان کرتے، کیوں نہیں قبول کرتے؟ اپنے نفس دے پجاری ہوندے نے، شہوت دے پجاری ہوندے نے، خواہشات دے پجاری ہوندے نے. انہوں پتہ ہے زنا نہیں کرنا، گند نہیں کھانا، پاک دامنی دی زندگی حق دی زندگی ہے، لیکن کیوں گند کھاندا ہے؟ بس نفس اتھوں مجبور ہے. گندا ماحول ہے، گندی دوستی ہے، تباہ ہو گیا. خواہشات دے پجاری حق نہیں قبول کر سکتے. یہ بھی چیز بیان ہو سکتی ہے کہ میرے پیارے بھائیوں، جس بیان اندر، جس واز اندر، جس تبلیغ اندر درد نہ ہوئے، فکر نہ ہوئے، نرمی نہ ہوئے، محبت نہ ہوئے، کسی ویلے یہ بھی چیزاں رکاوٹ بن جاندیاں نے. لیکن چونکہ وقت بہت زیادہ ہو گیا ہے، میں بڑے اختصار دے نال پچھلے جمعے میں ماشاءاللہ کنیاں چیزاں بیان کیتیاں ہیں، تے اج بھی انشاءاللہ میں تواڈے سامنے نا 5 چیزاں رکھ دینا. یہ تمہیدی گلاں بھی دھیان نہ سنیا کرو. یہ کئی کتاباں دا خلاصہ ہوتا ہے، قرآن دے کئی پاریاں دا خلاصہ ہوتا ہے. اے میں تانوں کئی قوماں اور نبی علیہ السلام دی سیرت، صحابہ دی سیرت ہون تک جنہیں لوگ آئے نے، انہاں لوگاں نے کیوں نہیں حق قبول کیتا، اے موٹیاں موٹیاں چند چیزاں میں تواڈے سامنے رکھیاں نے. لیکن آئیے ہن میں تفصیل نال 5 چیزاں تواڈے سامنے بیان کرنا. اے 5 چیزاں حق قبول کرنے اندر بہت بڑی رکاوٹ دے. دعا کرو اللہ سانو یہ رکاوٹاں توڑ کے حق قبول کر کے اللہ سانو حق تے استقامت نصیب فرمائے. ہن پھر میں گل شروع کرن تو پہلے تانوں ایک دلاسا دینا ہے. میرے ول ویکھیو، سر تھلے نہ سٹیا کرو، میرے ول ویکھیا کرو. تانوں میں دلاسا دینا ہے. تھوڑی تنخواہ ہے گھبرانا نہیں، بچیاں ہی بچیاں نے گھبرانا نہیں، شوگر ہو گئی ہے گھبرانا نہیں، کینسر ہو گیا گھبرانا نہیں. اگر کسی عورت تے کوئی خامد ظلم پیا کردا ہے، میری بیٹی میری بہن گھبرانا نہیں. اگر کوئی خامد اپنی بیوی بچیاں والوں کو گھر چ پریشانی ہے، گھبرانا نہیں. اللہ نے حق دا خزانہ دے کے تینوں زمانے بھر نالوں سب نالوں بڑا مالدار بنا دیتا ہے. اے 4 دن دی زندگی ایتھے کنے بیٹھیا رہنا ہے؟ اور 15-20 سال گزرنے نے، ادھیوں بہتے پیارے ساڈے ٹر گئے نے، اسی بھی لین چ لگے ہیں. بس نہ ساڈا بولن والا اعلان ہونا والا ہے. یہ ایڈی لمبی زندگی نہیں جنہ سوچ. اچھا میں کئی لوگوں کو ویکھیا چھوٹیاں چھوٹیاں گلاں سوچ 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 کے انہیں اپنا بیڑا غرق کیتا ہے. خوش باش رہو اللہ نے نمازی بناتا ہے، خوش باش رہو اللہ نے عقیدہ توحید و سنت دیتا ہے، نبی سلطان دا غلام بناتا ہے. خوش باش رہو اللہ نے تواڈے تے فضل و کرم کر دیتا ہے، حق اللہ نے دے دیتا ہے. میں ماشاءاللہ آج کل نا قرآن پاک تے کام کر رہے ہیں. قرآن پاک دا ترجمہ، قرآن پاک دی تفسیر اللہ پاک کروا رہے ہیں. تے میں نا کافی مسالک دیاں تفسیراں پڑھدا رہنا، قرآن دے ترجمے پڑھدا رہنا. چونکہ میں چاہنا ہے کہ بڑا نا تحفہ تہاڈی خدمت پیش کراں 2 ڈیڑھ 2.5 سال تک انشاءاللہ. اللہ جاندا جے کسے ویلے میں ایک کوئی تفسیر پڑھنا، ترجمہ قرآن دا پڑھنا، میں تانوں دس نہیں سکدا اتنی تکلیف ہوندی ہے کہ لوکاں نے تعصب دی وجہ تو، اپنے مفاد دی وجہ تو یقین منو اللہ پاک دے قرآن دا ترجمہ بھی بدل دیتا. کڈی جرت چاہیے ہے کہ بندہ اللہ وال غلط گل منسوب کرے. میں اس شیخ الاسلام دا نام نہیں لینا، لیکن میں تانوں کیڑا دکھ دساں کہ لوکاں نے کی کیتا ہے.
شکر ادا کریا کرو قرآن و سنت تے چل دے ہو اللہ دے دین نال پیار کر دے ہو اللہ پاک دی توحید نال پیار کر دے ہو ہن سنو جڑیاں میں 5 گلاں تانوں دسنیاں نے اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اے مکالمہ لوگاں نو دنیا تے بیان کر کے دس دیو تاکہ کل قیامت والے دن جہنم دے اندر لوگاں نو ذلت نہ اٹھانی پوے انہاں بندیاں نو بے بسی نہ اٹھانی پوے انہاں بندیاں نو پریشانی نہ اٹھانی پوے انہاں بندیاں نو شرمندگی نہ اٹھانی پوے اللہ پاک نے قرآن پاک اندر بیان فرمایا ہے جڑے بندے حق نو ٹھکراندے رہے حق نو نہ پسند کردے رہے جنہاں نے دنیا نو جفا ماریا ہے جنہاں نے دنیا دی خاطر حق نو ٹھکرایا ہے اگ اندر جان گے تے کہن گے سانو اگ اندر موت ہی دے دیو سانو کوئی پانی دا قطرہ ہی دے دیو سانو کوئی جہنم چوں باہر کڈ دیو اللہ پاک فرمان گے یا اللہ پاک دی رحمت دے فرشتے فرمان گے لقد جئناکم بالحق ولکن اکثرکم للحق کارہون تہاڈی اس گل دے عمل نہیں کیتا جائے گا اسی کھول کھول کے تہاڈے سامنے حق بیان کیتا ہے پر تہانوں حق چنگا نہیں سی لگدا توحید چنگی توحید چنگی نہیں سی لگ دی تہانوں نبی دی اطاعت والیاں گلاں چنگیاں نہیں سی لگ دیاں تہانوں اسی آکھیا سی نبی دے پیچھے پیچھے چلنا ہے پر تہانوں ایک کم بڑا اوکھا لگدا سی تہاڈے سامنے حق سی کھول کے بیان کیتا حلال چنگا نہیں سی لگدا نماز چنگی نہیں سی لگدی دین چنگا نہیں سی لگدا داڑھی چنگی نہیں سی لگدی پردہ چنگا نہیں سی لگدا اسلام چنگا نہیں سی لگدا تسی دین تے نہیں سو چل دے اس ناپسندیدگی دی وجہ تو اج میں اللہ پاک تہاڈے تے ناراض ہو گیا آؤ لوگوں جڑی میں سب تو پہلی وجہ بیان کرنی چاہنا حق قبول کرن دے اندر رکاوٹ کیڑی ہے اکثر بندے یار بڑے بڑے جرنیل بڑے بڑے کرنل بڑے بڑے برگیڈیئر بڑے بڑے مالدار بڑے بڑے تاجر بڑے بڑے بادشاہ لوگاں نے حق قبول نہیں کیتا اکثر لوگاں نے حق قبول نہیں کیتا آئیے جڑیاں میں ہن 5 وجوہات بیان کرنی چاہنا انہاں چوں ایک سب تو بڑی وجہ ہے جہالت اچھی بولو میں نہ تہانوں صرف جمعہ نہیں پڑھاندا میں ماشاءاللہ اینو ترجمہ کلاس سمجھو حدیث کلاس سمجھو اینو جامعہ سلفیہ سمجھو اینو دارالقرآن سمجھو میں تہاڈے آن دا نا بڑا ماشاءاللہ فائدہ اٹھانا اینو تربیتی دینی کلاس سمجھ کے بیٹھیا کرو تے بات سمجھیا کرو سب نالوں پہلی لوگ کہ اکثر بندے حق قبول کیوں نہیں کردے دی وجہ کی ہے یار بندے نے قرآن پڑھیا ہوئے قرآن سمجھیا ہوئے نماز دے ترجمے دا پتہ ہوئے نبی الاسلام دی سیرت دا مو پتہ ہوئے اسلام دا پتہ ہوئے اچھی بول کے دسو بندہ شرک کرتا ہے بندہ بدعت کر سکتا ہے بندہ حرام کھا سکتا ہے پتہ ہی نہیں سندھ والے پاسے ٹر جاؤ کھبے پاسے ٹر جاؤ سجے پاسے ٹر جاؤ انی جہالت الامان والحفیظ وہ اپنے بچیاں نو جہالت چو کڈو اج دے بعد عاقبت نان دیش مولوی تانوں جہالت رکھنا چاہندے نے او نہیں چاہندے تسی قرآن دا ترجمہ پڑھو او نہیں چاہندے تسی نماز دا ترجمہ پڑھو تانوں حق دی سمجھ آ جائے اے دکانداریاں تائیں چل رہی نے نظر و نیاز تائیں چل رہی نے تہاڈیاں جہالتاں تو نجائز فائدہ اٹھایا جا رہا ہے تہاڈی لا علمی تو نجائز فائدہ اٹھایا جا رہا ہے ایسیاں جہالتاں ایسیاں رب رسول دے بارے باتاں نہ انسان دے بلے ایمان بچدا ہے نہ اسلام بچدا ہے اللہ پاک نے نبی علیہ السلام نے فرمایا فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهِ اس گل دا علم حاصل کرو کہ رب دو سوا الہ کوئی نہیں رب دو سوا مشکل کشا کوئی نہیں رب دو سوا حاجت روا کوئی نہیں رب دو سوا بگڑی بنان والا کوئی نہیں لوگوں میں ترلا دینا تیاں نو ترجمہ پڑھا کے مریے ترلا دینا پترا نو ترجمہ پڑھا کے مریے ترلا دینا اپنے بچے نو نماز دا ترجمہ پڑھا اپنے بچے نو نماز دی تفسیر
پڑھا، اپنے بچے نو نماز وال لے کے آ، انہوں دین سمجھا، قرآن سمجھا. لوگاں نو سبحان اللہ دا بھی کوئی پتہ نہیں، لوگاں نو ذکر اذکار دا بھی کوئی پتہ نہیں. اے رٹے رٹائے دین دی وجہ تو تواڈے ملک سے بڑی جہالت جے تے حق نو ٹھکرایا جا رہا جے. لو جی میں دعا کرنا سینے ٹھنڈ پا دیو، اللہ سانو دین دی معرفت نصیب فرما، اللہ سانو اپنی معرفت نصیب فرما. اے جنہ کو جہالت اٹھ جائے نا، اور جنہ نو اللہ دی معرفت ہو جائے وہ چگل خور بھی ہوندے نے، اور جنہ نو سرکار دی معرفت ہو جائے وہ درود پاک چھڈ کے کوئی جگتا بھی مار سکتے نے. اور جنہ نو دین اسلام دی معرفت ہو جائے وہ انہاں کالیاں گوریاں دے پیچھے بھی چلدے نے نبی پاک دی سنت چھڈ کے. اور چنگا تو جاہل ہے، آنے غلامی رسول میں موت بھی قبول ہے لیکن نبی علیہ السلام جیسی شکل قبول نہیں. جہالت دا عالم ہے نعرے ماردا ہے، غلامی رسول میں موت بھی قبول ہے لیکن سرکار پاک علیہ السلام جیسا چہرہ قبول نہیں. آپ علیہ السلام دی دن رات دی زندگی قابل قبول نہیں کہ سونا سوندا کیویں سی، سونا اٹھدا کیویں سی، سونا بولدا کیویں سی، سونا کھاندا کیویں سی. اس گل دی کوئی تڑپ نہیں رہ گئی کہ میں اپنے نبی پاک دی نقالی کرنی ہے. میں اس نبی پاک دے پیچھے چل چل کے اے مغرب دی ثقافت اور تہذیب اور کلچر اور فیشن اور فحاشی انہوں میں جدے دی نوک تے رکھنا ہے. کوئی عقل نہیں، کوئی علم نہیں، کوئی معرفت نہیں. میں دعا کرنا اللہ سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سچی معرفت دے دے. اور لوگو جہالت دی وجہ تو ساڈے نوجوان انہاں دے پیچھے لگے پھر دے جے، شکلاں وگاڑیاں تے کاروبار وگاڑے، سارا کچھ انہاں نے برباد کر لیا ہے. انہاں نو سرکار دی معرفت نہیں. جنہاں نو معرفت سی نا، توجہ دے آجے ادھر ویکھیو، جنہاں نو معرفت سی نا انہاں دا اٹھنا نبی پاک جیسا، بیٹھنا نبی پاک جیسا، سوچنا نبی پاک جیسا، سونا نبی پاک جیسا، ظاہر نبی پاک جیسا، باطن نبی پاک جیسا، دن نبی پاک جیسے، رات نبی پاک جیسے. نبی علیہ السلام جتھے کھلار دے کھلو جاندے، جتھے بٹھاندے بہ جاندے تے کافر ویکھ کے آندے سانو اے نارمل انسان نہیں لگ دے. نعوذ باللہ نبی دے یاراں دی غلامی دی سچائی ویکھ کے آندے سن سانو تے لوگ بے وقوف لگ دے نے. انی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی معرفت، انی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انہاں مول پایا نبی دیاں یاراں نے کہ کافر ویکھ کے آندے ہوندے سن اے تے سانو بے وقوف لگدے نے. انہاں دی اپنی عقل ہی کوئی نہیں، اپنا لباس ہی کوئی نہیں، اپنی شکل ہی کوئی نہیں، اپنی سوچ ہی کوئی نہیں، اپنی پسند ہی کوئی نہیں، اپنا انہاں دا کوئی لب و لہجہ ہی کوئی نہیں. او کچھ ہی بول دے تے کر دے پھر دے نے جو انہاں نو انہاں دا نبی دسدا ہے. آج دا جڑا نوجوان رل گیا نا فیس بک تے واٹس ایپ تے نہ گوریاں پیچھے چلدا ہے، انہاں دے کلچر نو پسند کردا ہے، دین تے چلن والے نو حقارت دی نظر نہ ویندا ہے، تان زنی کردا ہے. اے جہالت ہے، تینوں قدر ہی نہیں جڑا اللہ پاک نے ایڈا سچا تے سچا تے اچا مرشد پاک اللہ پاک نے سانو عطا کر دیتے نے. جگ دے نبی، رب دے نبی، سب دے نبی، آخری نبی جتھے آرام فرمانے دعا کرو روضہ پاک تے اللہ کروڑ مرتبہ درود و سلام نازل فرمائے. فرمایا لقد جئناکم بالحق ولکن اکثرکم للحق کارہون. جہنمیاں نو جواب ملے گا تواڈے کول حق آیا تے تانوں حق چنگا نہیں سی لگدا، تانوں تواڈیاں دکانداریاں چنگیاں لگدیاں سن، اپنیاں تانوں چودراں چنگیاں لگدیاں سن، اپنے تانوں معاملے چنگے لگدے سن. او لوگو ادھر ویکھو حق دی خاطر سارا کچھ قربان کر دیو، سارا کچھ چھڑ دیو، سارا کچھ لٹا دیو. جے حق دی خاطر سارا کچھ انشاءاللہ قربان کرو گے سمجھو سب کچھ ہی مل گیا ہے. پہلی گل جہالت ہے، خود بھی جہالت چوں نکلو، بچیاں نو بھی جہالت چوں کڈو. ادھر وے کیوں نہیں پتر نو ترجمہ ہوندا نماز دا؟ کیوں نہیں بچی نو ترجمہ ہوندا قرآن نماز دا قرآن دا؟ وجہ دس نا مینوں، وجہ بھی کیوں ہوندی ہے؟ اس گل تے ناز نوز کوئی نہ کر کے آئی کام ہو گیا تے بی کام ہو گیا.
دعا کرو اللہ پاک ساڈے بچیاں نو حافظ قرآن بنا دے، عالم قرآن بنا دے، اللہ دین دی سچی معرفت نصیب فرما دے، تے جنہ دے شہزادے پڑھدے نے پڑھاندے نے، جنہ دیاں تیاں پڑھدیاں پڑھاندیاں نے، اللہ ماں باپ دیاں نظراں دے سامنے انہاں نو ممبر و محراب دا وارث بنا دے۔ فرمایا اللہ قد جئناکم بالحق ولکن اکثرکم للحق کارہون، تسی حق نو پسند نہیں سو کردے، جہالت نو تسی پسند کردے رہے ہو۔ لو جی پہلی گل ہے جہالت، دوجی گل ذرا کن کھولیا جے، پہلی گل جہالت ہے، بندہ حق نو پسند نہیں کردا، حق قبول نہیں کردا۔ اکثر لوگ حق کیوں نہیں قبول کرتے؟ وہ دی دوسری وجہ ہے بندہ اپنے آبا و اجداد دے پیچھے لگدا ہے، اپنے وڈیاں دے پیچھے لگدا ہے۔ اوئے اور رسم کیوں کرنا ہے؟ تینوں نہیں پتا رسم ہے؟ قاری صاحب گل تے تہاڈی ٹھیک آ، قرآن حدیث کتے ثبوت تے کوئی نہیں، پر ابے ہونی کردے سن، دادے ہونی کردے سن، ساڈے وڈے وڈیرے اینجی کردے آئے نے، تے جے ہن اسی نہ کریے تے برادری چ نک رہندا۔ بھائی جان لوگ فیشن پرست ہو گئے، رسماں نو پوج رہے نے، دین اسلام چھڈ کے صرف آبا و اجداد نہیں من دے۔ سنو اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ، جدوں انہاں نوں یہ گل کہی جاندی ہے اللہ والا جو اللہ دے رسول والا جاؤ، قالوا حسبنا ما وجدنا علیہ آباءنا اولو کان آباؤہم لا یعلمون شیئا ولا یہتدون۔ اللہ فرماندے نے آندے نے سانو ساڈا باپ دادا کو دین اپنے کو رکھ، میں اپنے ابے دے پیچھے چلنا ہے تے دادے دے پیچھے چلنا ہے۔ اللہ فرماندے نے بے وقوفو کچھ تے حیا کرو، ہو سکدا ہے قرآن و حدیث چھڈ کے جنہاں دے پیچھے چل دے ہو تہاڈے آبا و اجداد کول ہدایت بھی نہ ہوے تے تہاڈے آبا و اجداد دے کول علم بھی نہ ہوے۔ حضرت شعیب نو اکھاں کڈ کے پتہ کی آندے سن؟ شعیب جی تہاڈی نماز ہن تانوں اے آندی ہے کہ اسی تہاڈے پیچھے لگ کے اپنے باپ دادے نو چھڈ دیے؟ تہاڈی نماز ہن اے آندی اسی اپنی مرضیاں کرنیاں چھڈ دیے دکاناں تے بیٹھ کے؟ اے قرآن دی آیت دا ترجمہ جی تاجرو۔ اللہ پاک نے قرآن و پاک اندر فرمایا الصلاۃ کا تامرو کا، تیری نماز ہن اے سانو آندی ہے اسی دکاناں تے بیٹھ کے اپنی مرضی بھی نہ کریے، مرضی دا نہ تولیے ماپیے، اپنے کول رکھے ہو جیا حق سانو نہیں چاہیدا۔ ایڈا تو دنا سمجھدار بنیا پھرنا ہے، اے انداز اختیار کیتا نبیاں نے۔ میں حیران ہویا لوگاں نے اللہ دی قسمیں اللہ دے نبیاں نے سلوک کیتا ہے۔ اور میرے ویریو میرے پیارے بھائیو آبا و اجداد دے پیچھے نہیں جے لگنا، جو قرآن کہہ دے جو حدیث پاک کہہ دے سیاپا دے پیچھے لگو، سیاپا جو کر گئے اس طرح کرو جو اللہ نے قرآن و حدیث اندر دسیا ہے۔ آبا و اجداد دیاں پترو رسماں چھڈو، رواج چھڈو، کوئی نہیں تانوں کھا چلا، جے کوئی وعدہ گھاٹا بھی ہو جائے گا اللہ رحمت دے فرشتیاں نہ مدد کرے گا، تے جدوں موت آئے گی اللہ پاک دے نو اپنی جنت دا مہمان بنا دے گا۔ آبا و اجداد دے پیچھے لگ کے لوگ دین نو ٹھکرا رہے جے، دین دا ستیہ ناز کر رہے جے۔ حضرت ابراہیم علیہ السلام دا واقعہ میں ایک دفعہ قرآن جو پڑھیا، تفسیر لکھ دیاں میں حضرت ابراہیم علیہ السلام نو پڑھنا پیا تے قوم پتہ کی کہندی ہے؟ حضرت فرماندے ہوئے اب بتاں کے کیوں ڈگ دے ہو؟ انہوں نے کو جواب پتہ کی دیتا؟ ساڈے وڈے بھی انجی کردے ہیں، ساڈے اے نہیں ہونا کیا کہ دین ہے شریعت ہے، تہاڈے تو پہلے جڑے نبی آئے نے وہ سانو اے دے کے گئے، وڈے ساڈے انج کردے رہے نے۔ تے اگوں حضرت ابراہیم علیہ السلام نے پتہ کی آندے نے؟ آندے نے اچھا تو ساڈے کو کوئی دین لے کے آیا کہ ساڈے نال کوئی کھیڑ تماشا پیا کرنا ہے، تیرے پیچھے لگ کے وڈیاں نو چھڈ دیے؟ ام کنت من اللاعبین، اے حق لے کے آئے کہ ساڈے نال کھیڈاں پیا کھیڈدا ہے، تیرے پیچھے لگ کے وڈیاں نو چھڈ دیے، باپ دادا چھڈ دیے؟ بھائی جان وڈیاں دی پوجا نہیں، پوجا رب رحمان دی ہوئے گی، اطاعت مدینے والے مصطفیٰ دی ہوئے گی۔ فرمایا لقد جئناکم بالحق ولکن اکثرکم للحق کارہون، تانوں اج اگ اندر تاں سٹیا تانوں حق چنگا نہیں سی لگدا، جہالت دی زندگی گزار کے آئے ہو، آبا و اجداد دے پیچھے چل کے آئے ہو۔ حضرات ذی وقار جڑی تیسری وجہ بڑی خطرناک وجہ جے، بندہ حق ادوں بھی قبول نہیں کردا جدوں او دے مفادات
تے حرف آ جائے، جدوں دی شہرت تے حرف آ جائے، جدوں دے عہدے تے حرف آ جائے، جدوں دی چودر تے حرف آ جائے، جدوں بندہ میرے کولوں منصب تے جا رہا ہے پھر بندہ حق نو ٹھڈا مار دیندا ہے۔ توجہ رکھیا جے، نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں مدینے آئے، عبداللہ بن ابی دی میں ہسٹری پڑھی ہے، عبداللہ بن ابی دی ساری میں سیرت پڑھی ہے۔ نبی پاک جدوں مدینے آئے ادوں مدینے دے احوال کی سن، اے دی تاج پوشی ہونے والی سی، اینو مدینے والے اپنا بڑا سردار منن والے سن۔ اللہ دے نبی علیہ السلام آئے تے نبی علیہ السلام نے جدوں حق دا پھریرا لہرایا ہے، لوگ جوگ در جوگ، شوق در شوق مسلمان ہو گئے۔ ہن عبداللہ بن ابی منافق جیڑا ہے اینے ویکھیا میری شہرت بھی جا رہی ہے تے میری پگڑی بھی جا رہی، صرف اینے مفاد دی خاطر، شہرت دی خاطر، عہدے دی خاطر ساری زندگی نبی علیہ السلام نو جنی تکلیف اس عبداللہ بن ابی نے دیتی ہے کسے انسان نے نہیں دیتی۔ یار ہرقل دے بارے نہیں پڑھیا، بڑا مشہور واقعہ، ابو سفیان رضی اللہ تعالیٰ جو مسلمان ہی سن ہوئے، عیسائی دے دربار سے گئے سن، بڑا مشہور مکالمہ بخاری شریف چاہتا ہے، وہ دی آخری لینا پڑھ کے ویکھو، ہرقل نو پتہ لگ گیا کہ اے جنیاں گلاں میں پوچھیاں نے انہاں نے دسیاں نے، اے تے سچے نبی دیاں نشانیاں نے۔ اے عیسائی ہرقل بادشاہ جیڑا ہے اے روم دا بادشاہ من گیا، دلوں تسلیم نے کر لیا کہ سچا نبی واقعی آ گیا ہے۔ انہیں بندیاں نو باہر کڈیا، افسراں نو لے کے بہ گیا، آندا یار گل سن لو، جے کامیابی چاہندے ہو، ہدایت چاہندے ہو، ملک بچانا چاہندے ہو، تینے گلاں جے چاہندے ہو، اے جڑا نبی آ گیا ہے اس نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ، اللہ تانوں تینے خزانے عطا کر دے گا۔ وہ جڑے جرنیل برگیڈیئر وڈے چھوٹے بیٹھے سن، ادھر ویکھیو بندے، وہ بدک گئے، انہاں کہا لے اے کیویں ہو سکدا ہے، کوئی اینو نسیا، کون نسیا، کوئی ادھروں نسیا، کوئی اینو نسیا۔ وہ جدوں نے ویکھے نا بھگدڑ مچ گئی، بغاوت ہو گئی، ہوئے ہوئے ہوئے، انہاں تے میری گل نہیں منی، انہاں کہا انہوں بلاؤ، وہ سارے آ گئے۔ ادھر چلاک سی بادشاہ ہرقل کہنے لگا کملے ہو، میں تے صرف تانوں چیک کیتا ہے کہ تسی اپنے دین تے پکے ہو کہ کچے ہو، تے تسی تے واقعی بڑے پکے ہو، کیا بات ہے تہاڈی؟ پھیرا دے گیا، چکر دے گیا۔ جدوں اینی گل کہی نا پھر وہ سامنے سجدے ڈگ گئے۔ ہرقل نے جڑا دعوت اور اسلام اور حق قبول نہیں کیتا صرف عہدے دی خاطر، صرف اپنی بادشاہ دی خاطر، صرف اپنی سلطنت دی خاطر، اور دعا کرو اللہ عہدے شہدے شہرتاں سارا کچھ اللہ پاک حق دی خاطر لٹان دی توفیق عطا فرمائے۔ اللہ جاندا جنہاں نے دنیا دیاں چودراں، دنیا دے عہدے، ادھر ویکھیو، دنیا دیاں شہرتاں حق دی خاطر چھڑیاں نے نا، جملہ ایک دیر لگا سونے دے پانی نہ لکھی، جیڑا بندہ بظاہر دنیا تے حق دی خاطر نیواں ہویا ہے نا، وہ دنیا تے جنہ نیواں ہویا ہے اللہ نے جنت دا اونا اچھا درجہ انہوں عطا کر دیا۔ دنیا تے یار جی حق دی خاطر نیواں ہونا بھی پہ جائے، اے تو نیواں نہیں ہویا، جنہ نیواں ہوئے گا حق دی خاطر اللہ پاک تینوں جنت دی انہیں بلند درجہ عطا فرمائے گا۔ میں دعا کرنا، آمین کہنا، اللہ حق تے استقامت نصیب فرما، اللہ سانو حق والیاں نہ محبت کرن دی توفیق عطا فرما۔ اب سارے روڑے قرآن دا ہے ہی خلاصہ ہے، فرعون کی پیڑ پئی سی، فرعون نو اے سی اوئے موسیٰ یرید ان یخرجکم من ارضکم، سرداراں نے بھی آکھیا فرعون صاحب تانوں پتہ ہے اے جڑا موسیٰ آیا ہے نا، اے تانوں تواڈے عہدے تو لا کے تانوں تواڈی زمین تو باہر کڈنا چاہندا ہے، جلاوت کرنا چاہندا ہے تے آپ عزت مقام پانا چاہندا ہے۔ فرعون نو اپنی کرسی دی پہ گئی، ساری زندگی حضرت موسیٰ دی مخالفت کردا رہا۔ کرسی دا نشہ بڑا پیڑا ہے، کرسی دا نشہ بولے ہو نا، کوئی نہ کرسی آڑے جو پڑھنا مینوں بھی پڑھنا، تھانوں کچھ نہیں نشہ لگتے، تھوڑا تو پتہ ہی نہیں کسی نو کرسی دا نشہ بڑا ہی پیڑا ہے۔ انہاں نو کھاندیاں نہ ویکھیا کرو، کھاندیاں نہ ویکھیا کرو، ساری زندگی مخالفت کرتا رہا، کن کھولی تے مر لگا کی آندا ہے آمنتو برب موسیٰ و ہارون،
रब मूसा दा सच्चा है ते रब हारून दा सच्चा है। मैं मूसा ते हारून दे रब नूं अपना रब मनना ते ईमान लैके आउना। जदों दे नासां च पानी गया, 4 गोते आए ते फिरौन होना दी तबीयत सैट हो गई ते अल्लाह ने फरमाया हुण मैनूं तेरा ईमान चाहिदा, हुण नहीं मैनूं तेरा ईमान चाहिदा। भाई जान मैं वेखिया मफादात दी खातर लोग मफाद नहीं छड्डदे, हक नूं ठुड्डे मारदे ने, हक दी तस्लील करदे ने, हक वालियां दी तस्लील करदे ने। यार दसो हाँ मैं मैंबर ते खड़ा, मैनूं कईयां ने गल कही है, तुहाडीआं गल्लां सारियां सच्चियां ने, पर की करिए, टुक्कर पानी लगा है, हलवा लभदा है ते खीर टाइम से लभदी है। तुहाडे वाले पासे आके भुखे मर जाइए, असीं भुखे मर गए हैं। केड़ी नेमत मालिक ने नहीं दी कमले हो, एडे थोड़ दिले हो। आंदने हर शय टाइम ते लभदी है। एक बंदे ने इत्थों तक के गल कही कि मैं हक कबूल किया है, तुहाडे वाल आया मैं तो भुखा मर चला सा, फिर उधर टुर गया। यार भुखिया मरना, मैं ना जेड़ा इंज भुखिया मरे इहो जिहा रजा मरिया ही कोई नहीं। जहालत की वजह तो अक्सर बंदे हक नहीं जे कबूल करते, और दूसरी गल अबाओ इजदाद की वजह तो बंदे हक कबूल नहीं जे करते, और तीसरी गल है जे अपने मफादात की वजह तो बंदे हक कबूल नहीं जे करते। गल मुकाई है, 2 गल्लां मैं इख्तिसार ना कर देना। चौथी ते पंजवीं गल जे हसद की वजह तो लोग हक कबूल नहीं जे करते, ते तकब्बर की वजह तो हक कबूल नहीं जे करते। इबलीस नूं की पीड़ पई सी, बड़ा सियाना सी इबलीस, बड़ा परेआ दा बंदा सी, बड़ा माहिर तरीन जिन सी, फिरिश्तियां दे नाल रहिंदा सी, बड़ा गां दी शै सी इबलीस। बेड़ा गरक केदा कीता हसद ने, आंदा अच्छा। बेड़ा गरक केदा कीता तकब्बुर ने, आंदा अच्छा मैनू पैदा कीता अग तो, खलकतनी मिन नारिन व खलकतहु मिन तीन। उन्होंने पैदा किया मिट्टी तो, अग तां उठती है, मिट्टी ठां जाती है, मेरा तो यदा की जोड़ है, मैं सजदा करा आदम नूं? सड़ गया, तकब्बुर अंदर आ गया। सिर्फ एदा बेड़ा गर्क हसद ने कीता जे ते तकब्बुर ने कीता जे। मेरा तो हसद ना बड़ा ही वाह रहिंदा है, हसद बहुत कुछ करवांदा है, बहुत कुछ करवांदा है। मैं वेखिया लोग हसद की बुनियाद ते हक गल भी नहीं मानते, सही तहकीक शुदा बात भी नहीं मानते, सिर्फ हसद की वजह तो, तकब्बुर की वजह तो। यहूदियों का बेड़ा गर्क क्यों है? इन्हां दिनों मैं यहूदीयत नूं बड़ा डीपली पढ़ लिया, क्योंकि जिहड़े पहले सपारियां दी तफसीर है ना, इहदे च यहूदीयत का बड़ा जिक्र है। अल्लाह जानदा जे यहूदियां दा बेड़ा गर्क सिर्फ हसद की वजह तो होया। ओए होए होए, सारे नबी दे बनी इसराइल च आउंदे रहे ने, ते आखिर ते बनी इस्माइल च नबी आ गया। लो जी साडे जो नबी क्यों नहीं आया? इस्माइल दी लड़ी जो नबी क्यों आया? इस हसद ने इन्ना बेड़ा गर्क कीता। कायनात दे बेहतरीन लोग सन, कायनात दे बदतरीन लोग बन गए। बनी इसराइल वर्गे, हजरत इसराइल यकूब का लकब है ना, इन्हां दी लड़ी है यहूदियां वर्गे। इस दौर दे इन्हां नूं असीम अच्छे जिन्ने इकराम एजाज अल्लाह ने इन्हां नूं दिते ने, किसी नूं नहीं दिते। लेकिन फिर रब ने बांदर भी इन्हां नूं बनाया है, किरादतन खासीन बांदर बना दिता रब ने इन्हां नूं। रब दी लाठी बड़ी बेआवाज़ ही। हसद और तकब्बुर इंसान का बेड़ा गर्क करता है। तुसीं हैरान होवोगे, गल मुकावां, मौलवियां नूं छड्डो, इधर वेखो, अहुदेदारां नूं छड्डो, चलो जिहड़ा कोई MP है, MN है, अहुदेदार है, चलो जी कुर्सी है, पैसा है, वोट है, गड़ी छड्डी है, नशा है, या मौलवी है, ठीक है। तुसीं आकड़ दा हिसाब ला लो, सही बोल के दसियो, अजकल जिहड़े जमदे बच्चे ने इन्हां च आकड़ थोड़ी डरे तो नहीं बैठे इन्हां कोलों कि मुंडे ने फड़ लेना, हाँ अब्बा मौलवी नूं की कह के आया। जमदे बच्चे 10-10 साल च इन्नी आकड़ है, सच्ची गल प्यो करदा है, खड़ी गल प्यो करदा, इहदे मत्थे दा वट ही नहीं सही हुंदा, बुड़ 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 करदा तुर। मैं कई बच्चों ने देखा बुड़ बुड़ करते हैं बाप अगे, उन्हें नमाज वेले की ठा दिता है।
انہیں کہہ دیتا ہے پتر حرام دی جاب پیا کرنا ہے, غلط کام پیا کرنا ہے, باپ نو سدھا آ گیا تم ایڈا دین دا ٹھیکیدار, نمازاں پڑھ اپنیاں. انہیں کہا پتر سودی کام نہیں, پتر میرے گھر چ سود نہ لیا, پتر میں اج تک حرام نہیں کھادا. چل ابا جم دے بچے جنہوں جمیا انہوں چ ویکھ لو کنی آکڑ ہے. آکڑ جس بندے چ ہوے وہ حق قبول نہیں جے کردا. حسد دا شکار نہیں ہونا, حسد نہیں کرنا کسے تو. یہ مالک دیاں تقسیماں نے. حاسد بندے دا سب تو بڑا گناہ ہے. وے اچھی بولیو تے سارے بولیو, گل ختم ہو گئی ہے. حاسد بندے دا سب تو بڑا گناہ ہے وے کہ حاسد بندہ اللہ دی ونڈ تے راضی, تے جڑا بندہ اللہ دی ونڈ تے, یار کل سنو بھاجی نو جی 3 گڈیاں دتیاں نے, مالک نے دتیاں نے, 5 دتیاں نے, اللہ نے دتیاں نے, لکھاں چ رکھیا, رب نے رکھیا. جے میں ککھاں چ مالک نے رکھیا, پتہ نہیں مالک دیاں چ کنیاں کہ حکمتاں نے. تے یہ گل میں کنی واری سمجھائی ہے کہ جنہوں لکھ ملے وہ بھی کامیاب نہیں, جنہوں ککھ ملے وہ بھی کامیاب نہیں. دوواں دی ازمائش ہے. کامیاب ہوئے جڑا رب دا تابعدار ہے, کامیاب انسان ہوئے جڑا اللہ دا تابعدار ہے. تکبر تے حسد دی وجہ تو نبیاں دا قتل کیتا گیا, مارڈن کیتا گیا. جاؤ جا کے ہسٹری پڑھو, تاریخ پڑھو. یہ تکبر بہت کچھ کراندہ جی, حسد بہت کچھ کراندہ جی. باہر صورت ایک بڑا ضروری مضمون سی ماشاءاللہ اللہ دی توفیق نال میں بیان کر چھڑیا ہے. تے پھر میں ویلو شروع تے بھی گل کہی ہے, درمیان چ بھی کہی ہے, آخر تے بھی کہی ہے. اور میرے شہزادیوں تواڈے جہا خوش نصیب ہے ہی کوئی نہیں. رب نے تانوں توحید دے دیتی ہے, نبی پاک دی سنت دے دیتی ہے, نماز دی محبت دے دیتی ہے. پریشان نہ ہویا کرو, گھبرایا نہ کرو. اے دکھ درد دارو ٹوئے ٹبے سٹاں اے لگدیاں رہندیاں نے, اللہ دی یاری دے رنگ نے. تسی پاس ہی پاس ہو, تسی کامیاب ہی کامیاب ہو. باہر تے اکھاں کڈ کے ویکھو کی پیا ہوندا ہے. ایڈے ایڈے گندے عقیدے آ کیویں لوگ آ کئی عرس میلے آندے نے. تسی نوجواناں نوں ویکھیا, میں نا ایتھے ساڈے قریب ہے مریم آباد, وہ رڑ کے جاندے نے. یعنی عجیب و غریب سسٹم. اللہ دا شکر ادا کرو کڈا سچا سچا دین ہے. اللہ نو اللہ والے حق دو, نبی علیہ السلام نو نبی پاک والے حق دو. اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں. تے اچھی بولو نبی پاک تو علاوہ کسے دی اطاعت نہیں. تے دین اسلام چھڈ کے اسی غیراں دے پیچھے چلنا. کڈا سیدھا ساڈا دین ہے. ایتے چلدے رہو, ایتے عمل کردے رہو. اے چند رکاوٹاں سن جڑیاں میں تانوں دسیاں. اصل جنا میں جدوں ایت پڑھی نا, لقد جئناکم, اسی تواڈے کول حق لے کے آئے, بالحق, حق تواڈے کو بچایا. ولیکن اکثرکم للحق کارہون, تواڈے چوں اکثر بندیاں نوں اللہ کہن گے حق چنگا لگدا. اج میں تانوں دسیا کہ حق چنگا وٹ, کیا پرابلم, ریزن, سبب کیوں نہیں لگدا, وہ کیوں اج میں تانوں دسیا. اللہ تبارک و تعالی سانو انہاں باتاں تے غور کرن دی توفیق عطا فرمائے. اللہ پاک ساڈے تے اپنی رضوان اور رحمت دا نزول فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.